أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا تیسرا سپارہ سپارے دا رکوع 14واں سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 6 اللہ خالق و مالک اپنی قدرت کاملہ دے نال اپنے مبعوث شدہ انبیاء علیہم السلام نو مختلف اوقات دے اندر مختلف دلائل آیات بینات ایسے عطا فرماندے رہنے جو لوگاں دے سمجھن اندر آسانی ہو جائے اور انہاں نو پتہ چلے کہ جو عام لوگاں دے وس اندر بات نہیں او باتاں اور او دلائل آیات اگر ساڈے سامنے ظاہر ہو رہے نے تے ایدہ مطلب ہے کہ اے عام دنیا دا کوئی فرد و بشر نہیں دکھا سکتا، بلکہ صرف
اوہی دکھا سکتے نے جدے نال اللہ دی مدد شامل حال ہوئے۔ ان عظیم شخصیات اور اللہ دے مقربین انبیاء چو ایک اللہ دے برگزیدہ نبی سیدنا جناب عیسیٰ علیہ السلام دی ذات مبارک بنی اسرائیل دے آخری نبی او حضرت عیسیٰ علیہ السلام نے، اور جان دیو نا کہ رب العالمین دے پیارے نبی سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام آپ نو اللہ نے 2 بیٹے عطا فرمائے۔ انہاں چو بڑے جناب اسماعیل علیہ السلام اور چھوٹے حضرت اسحاق علیہ السلام۔ حضرت اسحاق دی نسل چوں لڑی چوں درجنوں نہیں بلکہ سینکڑوں اللہ نے نبی مبعوث فرمائے نے، اور جناب اسماعیل علیہ السلام دی نسل چوں کوئی نبی نہیں، صرف ایک نے جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم، یعنی انج کہہ لو ہے کلے ہی نے، ہے سب تو آلہ نے، ہے کلے ہی نے، ہے سب نالوں افضل نے، ہے اکیلے نے، ہے سب نالوں آلہ تے افضل تے شان تے مقام دے لحاظ نال اللہ نے سب نالوں عظیم اور برتر بنا کے مبعوث فرمایا۔ اسحاق علیہ السلام دی نسل چوں آخری نبی نے جناب عیسیٰ علیہ السلام، اور اینا دے تے نبی پاک علیہ السلام آپ دی آمد تک دا جیڑا فاصلہ درمیانی تقریباً 600 سال دا فاصلہ، اتنا لمبا فاصلہ کہ جناب عیسیٰ علیہ السلام نے یہی وجہ کہ جدوں آپ تشریف لے آئے نا تے نبی پاک علیہ السلام دی آمد دی آپ نے نال بشارت سنائی ہے، اور قرآن دے اندر اللہ نے اعلان فرمایا، اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، 600 سال دا فاصلہ درمیانی تے آ کے نا تے جناب مصطفیٰ دے بارے قرآن کہہ رہا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ جناب عیسیٰ علیہ السلام آکے نا اپنی قوم نو فرما رہے ہیں یا بنی اسرائیل، اے میری قوم بنی اسرائیل، انی رسول اللہ علیکم، میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا ہوں، مصدقا لما بین یدی من التوراۃ،
اپنے تو پہلا آن والی کتاب تورات دی تصدیق کرنے واسطے آیا ہوں وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی تے میں ایک ایسے رسول دی خوشخبری سنانا آیا یَأْتِی مِن بَعْدِی آئے گا تے اور رسول میرے تو بعد اسمہ احمد جناب عیسیٰ فرما رہے نے یاتی من بعدی آئے گا تے اور رسول میرے تو بعد اسمہ احمد او دا نام احمد ہوئے گا فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین میں قربان جاواں او جناب عیسیٰ علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے حضرت عیسیٰ علیہ السلام نو رب العالمین نے کیسے دلائل براہین اور کیسے معجزات دے نال ہم کنار فرمایا بلکہ اگر میں یہ کہاں کہ ایک خاندانی طور تے اللہ نے انہاں نو ایک منصب تے شان عطا فرمایا خاندانی طور تے اللہ ذوالجلال نے ایک فضیلت انہاں نو عظمت عطا فرمائی ہے خاندان کتنا پاکیزہ اور کتنا اعلیٰ حضرت عیسیٰ علیہ السلام آپ دی والدہ محترمہ دا نام ہے سیدہ مریم سلام اللہ علیہا اور حضرت مریم دے والد جڑے نے انہاں دا نام ہے جناب عمران ہن تسی اندازہ کرو اور حضرت عمران جڑے نے او حضرت زکریا علیہ السلام دے ہم زلف نے جنہوں سے پنجابی سانڈو آنے حضرت عمران دے ہم زلف جناب زکریا علیہ السلام ہن قرآن پاک دا اگر مطالعہ کریے تے پتہ چلتا ہے کہ قرآن پاک ایک سورت ایسی ہے جدا نام ہی سورہ آل عمران نام ہی سورہ آل عمران ہے اور عمران دی بیٹی حضرت مریم سلام اللہ علیہا قرآن وچ ایک سورت ایسی ہے جدا نام ہی سورہ مریم ہے کتے باپ جناب عمران دا ذکر قرآن دیا ایتاں کتے خود سیدہ مریم دا ذکر قرآن دیا ایتاں تے قرآن دی سورت اور کتے پھر مریم دا اگو بیٹا حضرت عیسیٰ علیہ السلام اللہ نے ذکر قرآن پاک دیا ایتاں بنا کے اپنے محبوب پیغمبر علیہ السلام تے نازل فرمائیاں میں قربان جاؤں او سیدہ مریم سلام اللہ علیہا آپ بھی ایسے عظیم ہستی ہے کہ رب العالمین نے ولایت عطا فرمائی ہے اللہ دی ولیہ آپ ولیہ باپ ولیہ تے بیٹا نبی باپ ولیہ ماں خود ولیہ تے بیٹا رب دا نبی ہے سبحان اللہ ہن ذرا ان دلائل اور معجزات غور کرے آجے اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ نو ذرا اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش کرے آجے قرآن نے اس مریم تے مریم دے بیٹے دا تذکرہ فرمایا اللہ ذوالجلال فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم واہ خوش نصیبو تواڈی عظمت تواڈی شان دے کیا کہنے کہ جنہ دی شان اندر رحمان قرآن دیا ایتا نازل فرما رہے نے اللہ ذوالجلال فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا
قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فانتبذت به مکانا قصیا۔ اے میرے مصطفیٰ دی میری بندی مریم دا ذکر کر دیو، ذکر مریم دا تے رب کروا رہے نے محمد مصطفیٰ کولو صلی اللہ علیہ وسلم۔ وَذْكُرْ ذکر کرو دسو اپنی امت دے لوگانو، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من اہلہا مکانا شرقیا۔ او جڑا مخصوص حجرہ سی نا حضرت زکریا علیہ السلام یعنی اپنے خالو جی دی کفالت دے اندر سر حضرت مریم باپ جناب عمران تے وفات پا چکے نے، اور ماں نے او جڑی منت منی سی نا کہ ربا جو کچھ مینوں عطا کرے گا میں تیرے گھر دا نوکر بنا دیاں گی، خادم بنا دیاں گے، میں دی تفصیل چ نہیں جانا چاہتا۔ ہن او بیٹی مریم پیدا ہو چکی ہے، اس حجرے دے اندر مخصوص جیڑا حجرہ سی شرقی جانب جناب زکریا علیہ السلام دا او دے اندر سیدہ مریم تشریف فرمانے تے اللہ ذوالجلال دا بھیجیا فرشتہ آیا تے سیدہ مریم کلیاں ہی تشریف فرما فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا۔ انسانی شکل دے اندر نا فرشتہ آیا تے جناب جبریل سامنے جدو تشریف لے آئے، غیرت مند عورتاں غیرت مند بیٹیاں وے کے نا کہن لگی تو کنہ بھی نیک ہوئے، کنہ بھی شریف زادہ ہوئے، کنہ بھی متقی تے کڈا بھی پرہیزگار ہوئے، پاویں تو بڑا ہی چنگا ہوئے گا، پاویں تو بڑا ہی نیک ہوئے گا، انج تینو کلے میرے سامنے نہیں سی آنا چاہیے دا، انج کلے اور میرے تے تو اڈے آقا علیہ السلام دا فرمانے گرامی اسلام نے اے جڑیاں حداں مقرر کیتیاں نے نا اے انسان دی عزت تے غیرت دا سبب بن دیا نے اور اے ہوئی انسان دی عزت نو محفوظ رکھ دیا نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی غیر محرم مرد تے عورت علیحدہ دو جنے وکھرے نہ ہوں، کیوں؟ انہاں اندر تیسرا شیطان ہوندا ہے۔ کوئی غیر محرم مرد تے عورت ایتھے بوائے فرینڈ جڑے نے وہ جی اپنے کزن ہی ہوئے نا، چاچے دا پتر ہے، تائے دا پتر ہے، مامے دا پتر ہے، تے کیڑی قباحت ہے دے اندر؟ اکھ اندر غیرت ہونی چاہی دیئے، اکھ اندر حیا ہونا چاہی دا۔ تیری اکھ ماں ایشا صدیقہ نالو تے آلہ نہیں نا، تیری اکھ سیدہ مریم نالو تے آلہ نہیں نا۔ نبی علیہ السلام آپ اعتکاف دی حالت دی اندر نے غالباً حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دی ملاقات واسطے تشریف لے آئیاں، ملاقات ہوئی، بیٹھے گفتگو فرمائی، فارغ ہوئے، مسجد دے دروازہ مسجد نبوی دا
حضور دروازے تک چھڈن واسطے حضرت صفیہ نو تشریف لے گیا، اجے دروازے کھڑے ہی نے، کوئی صحابی سامنے گلی چو گزر رہے نے، نبی علیہ السلام فرماتے نے گل سنو، اے میری بیوی صفیہ دے۔ صحابہ حیران ہو گیا، حضور تانوں دسن دی کی لوڑ ہے ایڈی صفائی پیش کرن دی، تواڈے بارے بھلا کچھ سوچ سکدا ہے؟ فرمایا نہیں، شیطان انسان دے جسم اندر انج گردش کردا ہے جویں خون گردش کردا ہے، شیطان دل چ گل وسوسہ پا سکدا ہے، رات دے اندھیرے چ پتہ نہیں محمد کیڑی عورت کول کھڑے صلی اللہ علیہ وسلم، حالانکہ تصور بھی نہیں کیتا جا سکتا، سوچیا بھی نہیں جا سکتا، پر میرے مصطفیٰ علیہ السلام نے امت نو مسئلہ دسیا کہ کوئی غیر محرم مرد تے عورت الگ نہ دو کٹھے ہون، تیسرا شیطان ہوندا، اور پھر یہ دے نتائج ساڑھے معاشرے دے اندر جو کچھ نکل رہا نے، کالجات یونیورسٹیاں جتھے مخلوط تعلیم دیتی جا رہی ہے، جو کچھ ہو رہا بس دعا فرماؤ اللہ ساڑھے حال تے رحم فرما، اللہ ہر ایک دی بیٹی تے ہر ایک دی پہن دی عزت محفوظ فرما لے۔ سیدہ مریم سلام اللہ علیہا فرمان دیا نے کڈا بھی چنگا ہوئے انج تینوں کلیا نہیں میرے سامنے آنا چاہیے دا، تے جناب جبریل امین فرمان دینے بی بی جو تو سمجھیے میں او نہیں، جو تو سمجھیے میں او نہیں، تے جو میں وہاں او تو نہیں سمجھ سکی، ہے ولی رب دی، بولو سیدہ مریم ہے رب دی، ہے ولی تے ولی نو بھی کوئی علم غیب نہیں، کلا عرش والا اللہ ہی جاند ہے۔ سیدہ کی آندیا نے انی اعوذ بالرحمن من کا ان کنت تقیا، میں اللہ دی پناہ وچونیا انج تینوں میرے سامنے نہیں سی آنا چاہیے دا، تے ہن فرشتہ جواب دے رہا بی بی پریشان نہ ہو، انما انا رسول ربک، انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا، میں تے اللہ دا بھیجیا فرشتہ آیا ماں، تے میں تینوں بیٹے دی خوشخبری سنان واسطے آیا، تے فرمان دیا نے انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا، میں والا کہ میں پتر نو جنم دیاں گے، میں نو کسے بشر نے ہاتھ تک نہیں لایا۔ دو طریقے نے اولاد جنم دے، ایک حلال طریقہ تے ایک حرام طریقہ، ایک جائز تے ایک ناجائز طریقہ، تے میں انہاں دوواں چوں ایک رستہ بھی اختیار نہیں کیتا، نہ تے میں حلال طریقے نال نکاح کیتا ہے تے نہ میں معاذ اللہ حرام طریقہ استعمال کیتا، لم یمسسنی بشر ولم اک بغیا، میں برائی بھی نہیں کیتی تے نکاح بھی نہیں، میں کیویں اولاد تے بیٹا جنا گی؟ تے فرشتہ جواب دیندا کالا کذالک کالا ربک، کالا کذالک کالا ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔
فحملته فانتبذت به مكانا قصيا۔ آدھے اندر اختلاف مفسرین دا کہ بعض موقف ہے کہ جبریل امین آئے اور حضرت مریم دے گریبان دے اندر پھوک ماری تے حضرت عیسیٰ علیہ السلام دا اللہ دی قدرت نال حمل ہو گیا۔ ہن اے دے اندر اختلاف ہے، بعض آندے نے کہ او حمل حضرت عیسیٰ علیہ السلام والا فوری طور تے وضع ہو گیا، یعنی جو ہی پھوک ماری حمل ہویا اور تھوڑی دیر بعد ہی وضع حمل دی شکل اندر جناب عیسیٰ علیہ السلام پیدا ہوئے۔ بعض آندے نے کہ نہیں، جڑے قرآن دے الفاظ نے نا کہ حضرت مریم سلام اللہ علیہا علیحدہ چلیاں گئیاں، قوم تو الگ ہو گئیاں، یہ تو معلوم ہوندہ کہ حمل دی مدت جڑی عام مدت 8-9 ماہ چل دی ہے، وہ حمل دی مدت سیدہ مریم نے پوری فرمائی ہے، اور پوری کرن دے بعد جناب عیسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی ہے۔ ہن حضرت عیسیٰ جدو پیدا ہوئے نا تے سیدہ مریم دی حالت کیفیت کی ہے، فرمایا وَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَذَا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا۔ کاش میں آج تو پہلا مر گئی ہندی۔ غیرت مند بیٹیاں دی کیفیت حالت واقعی اے ہوندی ہے، کاش آج دا دن آن تو پہلا میں مر گئی ہوندی۔ یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا۔ میں مٹی نہ مٹی ہو گئی ہوندی تے میرا دنیا تو نام و نشان بھی مٹ گیا ہوندا۔ میں کیڑا منہ لے کے قوم ول جاواں گے، کیڑا منہ لے کے برادری ول جاواں گے، کیڑا منہ لے کے گھر اپنے جڑے رشتہ دار نے انہاں دے سامنے جاواں گے تے آواز آوندی ہے اے مریم پریشان نہیں ہونا۔ فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا۔ اے مریم پریشان نہ ہو، اے پانی دا چشمہ بہ پے ایتھو پانی پی لے۔ وَحُزِّی إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا۔ تے آ کھجور دا سکا جا ٹونڈ منڈ جاتا نا، اینو پھڑ کے ہلا، اینو پھڑ کے سکا درخت پتہ بھی اتے کوئی نہیں، ٹونڈ منڈ جا درخت۔ وَحُزِّی إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ، اینو ذرا پھڑ کے ہلا نا ذرا چنگی طرح۔ یا اللہ کی ہوئے گا، یہ دیتے درخت تے پھل تے دور دی گالے پتہ بھی کوئی نہیں۔ فرمایا تیرے سوچن والی گال نہیں، ہلانا تیرا کم میں تے تازہ پکیاں کھجوراں گرانا عرش والے رب دا کم میں۔ اب ولیہ رب دی تے ولیہ دی کرامتی۔ وَحُزِّی إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ، انہوں ہلا کھجوراں ڈگن گیا تے کرنا کیے۔ فَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا۔ اے مریم پریشان نہیں ہونا، دل نہیں چھوٹا کرنا، اے کھا پی کے تے چلی جا۔ فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا۔ یا اللہ چک بھی لواں گی، لے بھی جاواں گی تے جواب کی دیاں گی۔ فرمایا تو چپ رہی، جنوں کلیا آپ ہی جواب دے لے۔
تو نہ پریشان ہو جے اسی خلاف قانون عیسیٰ نو پیدا کرن تے قادر تے خلاف قانون عیسیٰ کولوں صفائی دلوان تے بھی قادر تو جا نا تے جے بہتیاں گلاں کرن گے تے تو آکھی انی نظرت للرحمن صوم میں رب واسطے روزہ رکھیا سیدہ مریم آئیاں پتر چکیا قوم ویڑا پریا ہر پاسے للکاراں پہ گئیاں ہر پاسے دعائیاں پہ گئیاں تے آندے نے یا مریم لقد جئت شیئا فریا نی مریم اے کی غضب ٹایا ہی اے نجات بچہ معاذ اللہ کتھوں لگے آ گئی ہیں یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا تیری ماں بھی انج دی نہیں تے تیرے پرا بھی انج دے نہیں تے تیرا باپ بھی انج دا نہیں کوئی دس تے صحیح کوئی جواب آپ تے دے آیا کتھوں ہے فَأَشَارَتْ إِلَيْهِ مینوں نہ پوچھو آن والے نوں ہی پوچھو فَأَشَارَتْ انہاں کھیا نالے تے نعوذ باللہ نجاز بچہ لائیں یہ تے نالے پہلیاں بجھان ڈھئی ہیں کدی دودھ پیندے بچے بھی بولے نے تے گلاں ہو رہی آنے تے جناب عیسیٰ فرما دے نے انی عبداللہ میری ماں تے الزام تراشیاں کرن والے ہو تے بہتان بازیاں کرن والے ہو انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا میری ماں تے الزام تے بہتان نہ لاؤ میں اللہ دا بندہ بھی ہاں تے میں رب دا نبی بھی ہاں دو میں چیزاں دی وضاحت کر دیتی فرمایا میں اللہ دا بیٹا نہیں اللہ دا بندہ ہوں اللہ دا بندہ وا میں رب العالمین دا نبی بھی ہاں اللہ مولا فرما دے نے تے مریم کموار میرے مولا طاقت تو اڈے کول ہے وے تو مریم کمواری صدیقانو مولا تو مریم کمواری صدیقانو مولا دیتا نال قدرت غلامن زکیہ تو مریم کمواری نو فضلو مولا دیتا نال قدرت غلامن زکیہ جنن ویلے مریم سی پکھی تہائی دیتا فضلو رتبن جنین سریہ بچہ گودی چکا آئی مریم جا کرنو پوری قوم پا بیٹھی سگوان کزیا نی نیکان دیے جائیے تے موسیٰ دیے پہنے نی نیکان دیے جائیے تے موسیٰ دیے پہنے نی بی بی لقد جیتے شیئن فریا تو مریم نو کہیا نہ بولی کسے سنگ بلاوانگے عیسیٰ فی المہد صبیہ میں قربان جاواں اللہ ذوالجلال ولی کرام نے اپنی ولیہ دی کرامت ہے تے اللہ ذوالجلال نے بیٹا عیسیٰ عطا فرمایا ان اس بیٹے نو اللہ نے کیسے دلائل تے براہین تے کیسے معجزات نال مالا مال فرمایا آؤ قرآن دا ایک اور مقام سماعت فرما لو اللہ منو تے توانو قرآن نو صحیح مانے سمجھ کے تے عمل دی توفیق عطا فرمائے تے کیسے
کیسے کیسے رب العالمین نے اپنے پیارے نبیاں تے انعامات تے احسانات فرمائے نے. جناب عیسیٰ علیہ السلام نو رب العالمین فرما رہے نے قالت رب انا یکون لی ولد ولم یمسسنی بشر قال کذالک اللہ یخلق ما یشاء اذا قضى امرا فانما یقول له کن فیکون وَيُعَلِّمُهُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَالتَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ. اللہ ذوالجلال نے تورات انجیل دا علم عطا فرمایا. وَرَسُولًا إِلَىٰ بَنِي إِسْرَائِيل بنی اسرائیل دی طرف رسول بنا کے بھیجیا تے نال اے دلائل عطا فرمائے کی انی اخلق لکم من التین کہیت الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ. جناب عیسیٰ علیہ السلام دا ایک معجزہ ایسی مٹی دا پرندہ بنان دے تے پورا پرندہ بنا کے اینج ہاتھ تے رکھ کے پھوک مار دے تے اڑنا شروع کر دے. ایک گل ہور بھی اتھے سمجھن والی ہے کہ جناب عیسیٰ علیہ السلام نے جڑی گل کیتی ہے او دیتے بھی غور کرو. فرمایا فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ. پہلے دن تو ہی بھلیکھے رب نے کڑ دیتے نے پر شرط اے وے کوئی بھلیکھا اپنے دماغ چو کڈن والا ہوئے صحیح. جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے میری قوم فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ پرندہ بن کے اڑ دے کدے حکم نہ کدے حکم نہ. کوئی ولی اپنی مرضی نال کرامت نہیں دکھا سکتا جب تک رب نہ چاہے تے کوئی نبی اپنی مرضی نال معجزہ نہیں دکھا سکتا جب تک رب نہ چاہے. جناب عیسیٰ نے نال ہی بھلیکھا کھڑ دیتا فرمایا اے دے وچ میرا کمال نہیں اے دے اندر میرا کمال نہیں اے جو کچھ ہو رہا بے اذن اللہ اللہ دے حکم نہ ہو رہا. ایک تے نمبر 2 وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. برس والا مریض جیڑا ہے کوڑ دی بیماری جیڑی ہے اللہ ہر ایک نو محفوظ فرما. جناب عیسیٰ علیہ السلام ہاتھ پھیر دینے تے اللہ بیماری نو دور فرما دینے. عیسیٰ علیہ السلام دا معجزہ پرندہ بنا کے پھوک مار دے تے اڑ جاندا. اللہ دے نبی برس والے تے ہاتھ پھیر دے تے بیماریاں مک جاندیاں. تے نمبر 3 وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. گل نال کہ کتے پلیکھا نہ پہ جائے کہ عیسیٰ اپنی مرضی نہ سب کچھ کر رہے ہیں. خود جناب عیسیٰ فرما رہے ہیں وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ تے میں مردیانو زندہ کر لینا وا کدے حکم نال اللہ دے حکم نال. قبر تے کھڑے ہوں دے کئی سال پرانی قبر تے بھی جا کے کھڑے ہوں دے تے فرمان دے کم بے اذن اللہ اللہ دے حکم نہ کھڑا ہو جا تے مردہ کھڑا ہو جا. ایک قدرت رب دیئے قدرت رب دیئے تے معجزہ جناب عیسیٰ علیہ السلام دا فرمان دے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ
مردے زندہ ہو جاندے نے، او دے چ میرا کمال نہیں، اللہ ذل جلال دے حکم نال۔ تے اگلی گل وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ۔ جناب عیسیٰ علیہ السلام اللہ نے معجزہ عطا فرمایا سی کی بیٹھے نے تشریف فرما نے باہروں کو بندہ ہے تے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے ایک قدرت عطا فرمائی سی معجزے دی۔ حضرت عیسیٰ دس دے سن بھی تو کھا کے کی آیا ہے، پنڈی کھا کے آیا ہے، ککڑ کھا کے آیا ہے، بٹیرے کھا کے آیا ہے۔ یہ طاقت سی موسیٰ عیسیٰ علیہ السلام نو معجزے دی شکل اندر اللہ نے عطا فرمائی تے نال اے بھی دس دے سن کھا کے کی آیا ہے تے گھر کی سنبھال کے رکھ کے آیا ہے۔ اے جناب عیسیٰ دے معجزات۔ ایک دفعہ نا قوم ساری کٹھی ہو گئی تے جناب عیسیٰ علیہ السلام نو کہن لگے عیسیٰ والا تہاڈا رب اس بات تے قادر ہے کہ آسمان تو پکے پکائے کھانے سانو عطا کرے؟ رب اس بات تے قادر ہے؟ جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے اے میری قوم دے لوگو نہ اے سوال کرو، اللہ نو آزمانا نہیں چاہیے دا، رب نو آزمانا نہیں چاہیے دا، ورنہ اینا کچھ ویکھن دے بعد بھی اگر او دیتے ایمان کامل نہ رکھیا جائے تے پھر اللہ دے عذاب بڑے ڈاڈے تے بڑے دردناک ہوندے نے۔ اللہ ذل جلال فرماندے نے جناب عیسیٰ علیہ السلام دی ذات گرامی آپ دے کول قوم دے لوگ آئے آ کے کہن لگے عیسیٰ والا تہاڈا رب اس بات تے قادر ہے کہ آسمان تو بنے بنائے دسترخوان بنے بنائے کھانے ساڑے تے نازل فرما دے۔ پہلا تے سمجھایا نہ انج دیاں گلاں کرو، مناسب نہیں، اچھا نہیں بندہ لگدا۔ تے پھر جدو قوم دا اصرار ہویا نا کہن لگے موسیٰ اے نہیں کہ سانو اس بات تے یقین نہیں، اعتماد نہیں، یقین سانو پورا لیکن اسی ویکھنا چاہنے ہیں وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي، دل نو اطمینان دین واسطے، سکون دین واسطے، پوری طرح سمجھن واسطے۔ ہن جناب عیسیٰ علیہ السلام رب کو دعا فرما رہا یا اللہ تو تے اس بات تے قادر ہے ہی ہے، تینوں تے پوچھن والا کوئی نہیں۔ اور مفسرین نے لکھیا پھر آسمان تو پجے کھانے مچھلی، آسمان تو دسترخوان نازل۔ موسیٰ علیہ السلام دے بارے تے ہے ہی ہے نا، عیسیٰ علیہ السلام دے بارے۔ اور میں ایک تفسیر آج دیکھ رہا سا، انہوں نے لکھیا کہ 9 مچھلیاں تے 9 روٹیاں تے 4000 بندہ کھان والا رب العالمین نے نازل فرما دیتے تے نال ایک کہہ دیتا ہے اے پیارے عیسیٰ اینا کچھ ویکھن تو بعد بھی جے ایمان نہ لے آئے تے پھر میں ایسی سزا دیاں گا جڑی اس تو پہلا کسے نو نہیں ملی۔ نبی پاک نے منع ایسے واسطے فرمایا اے میں بے تکے سوال کری جانا۔ حضور نے منع فرمایا جی میں بنی اسرائیل سوال گل گل نہ سوال، اے کیوں ہے، اے کیوں ہے، او کیوں ہے۔ نبی علیہ السلام نے منع فرمایا سوال کرن تو۔ ہاں جیڑیاں چیزاں دی ضرورت ہے، جڑے فرائض ساڈے تے شامل نے، فرائض دے اندر جڑیاں چیزاں شامل نے، نماز دا مسئلہ، روزے دا مسئلہ، آپس دے اندر برادری، لین دین، رشتہ داریاں دے مسائل، اینا مسائل دا سوال کرو جنہ دے بارے رب دے دربار چ پوچھیا جانا۔ ساڈے بھی ہن ماشاءاللہ سوال کرنا حضرت آدم دا پھر نکاح کنے پڑھایا جنت وچ؟ بے تکے سوال۔ رب نے یہ پوچھنا بھی آدم دا نکاح حضرت حوا نال کنے پڑھایا تینوں پتہ ہے اسی کہ نہیں؟ اچھا جی پھر موسیٰ علیہ السلام دی ماں دا نام کی سی؟ رب نے تیرے کو پوچھنا کہ تینوں موسیٰ علیہ السلام دی ماں دے نام دا پتہ ہے کہ نہیں؟
نماز تینوں نہیں آؤندی، روزہ رکھن دا پتا تینوں نہیں، صدقات خیرات دا پتا تینوں نہیں، غسل دا پتا تینوں نہیں، جنہ چیزاں دے رب دے دربار سے پوچھیا جانا ہے، سوال کیتا جانا ہے، اے پوچھو نماز کی میں پڑھنی ہے، نبی پاک دا طریقہ کی ہے، حضور دی سنت کیسی ہے، پوچھن والیاں چیزاں پہنا دے حق کھانے چاہیے دے کہ نہیں، پراواں تے ظلم کرنا چاہیے دے کہ نہیں، کسے دی دکان مکان پلاٹ تے قبضہ کرنا چاہیے دے کہ نہیں، پوچھن والے پوچھ دے نہیں، تے غیر ضروری جنہ دی کوئی حیثیت نہیں، اور جنہ دا رب دے دربار چ کم از کم ساڈے کولوں پوچھ نہیں ہونی، وہ اساں ایسے ٹکونسلے بنائے نے، فلانا مسئلہ کنج دا، فلانا مسئلہ کنج دا۔ نبی علیہ السلام نے منع فرمایا ایسیاں چیزاں تو، اور جناب عیسیٰ علیہ السلام رب العالمین فرما رہے نے پیارے عیسیٰ جے اے دے تو بعد بھی نہ مننے نا تے پھر او سزا دیاں گا جنہوں پنجابی چسیانے ہیں نا نسلہ تک یاد رکھیں گے۔ اور اے ہوئی وجہ جناب عیسیٰ علیہ السلام مالک دے سامنے کھڑے نے تے نالے زاروں کے تار روئی جاندے، رو رہے نالے سوال کر دینے بے۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے دسترخوان بعض آندے نے کہ نازل فرما دیتے، بعض آندے نے کہ نازل نہیں ہوئے، جنہ دا موقف ہے کہ آسمان تو دسترخوان نازل ہوئے تے کئیاں نے اس دے باوجود بھی نہیں منیا تے پھر رب نے انہاں دیاں شکلاں باندراں تے خنزیراں دیاں بنا دیتیاں۔ میرے بھائیو، میرے برادر، انبیاء علیہم السلام نو اللہ ذوالجلال والاکرام نے ایسے دلائل اور ایسے معجزات عطا فرمائے تاکہ قوماں انہاں نو ویکھ کے رہنمائی حاصل کر سکن اور جان سکن کہ جو کچھ سانو دکھلا رہے نے اے عام کسے دنیا دے انسان دے وس دی گل نہیں، اوہی بندہ دکھا سکتا ہے جدے نال اللہ دی مدد شامل حال ہوئے۔ لیکن پھر بھی ایمان یقین ادو ہی نصیب ہوندا ہے جنہوں رب العالمین توفیق عطا فرمان تے قسمت جاگ دی ہوئے۔ اللہ سانو سارے کتاب و سنت دے دلائل نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمان۔